قرآن مجید وچ اللہ نے ایک صندوق دا ذکر فرمایا. بنی اسرائیل یہودیاں کو ایک صندوق سی. اس صندوق نو سامنے رکھ کے عرض کردے نے یا اللہ تینو صندوق دا واسطہ سانو پتر دے دے. اللہ پتر دے دیندا ہے. کہندے نے صندوق دا واسطہ بارش عطا کر. اللہ بارش نازل کر دیندا ہے. صندوق سامنے رکھ کے عرض کردے نے یا اللہ سی قوم عمالقہ نال جنگ کرن چلیاں سانو فتح دے دے. اللہ فتح دے دیندا ہے. ہن نوجوانوں کو صندوق وچ ہے کہ آج بھی یہودی جڑی جنگ چھیڑ کے بیٹھے نا فلسطین دے اندر یا جگہ جگہ یہودیاں نے جنگ چھڑی. یہ اصل اس کوئی جغرافیائی جنگ نہیں, یہ کوئی سرحدہ دی جنگ نہیں, یہ نظریاتی تے این مذہبی جنگ ہے. یہودی آج بھی اس صندوق تلاش کر رہے ہیں. اس صندوق جب تک یہودیاں نے کل ریا انی فضلتکم علی العالمین دا تاج نہ دے سر تے ریا. ایک بادشاہ گزرے جدا نام بخت نصر, انہیں صندوق یہودیاں کو کھو کے کدھرے جنگل چ دفن کر دیتا. اس دن سے یہودی دنیا چ ذلیل ہو گئی جدوں دا صندوق انہاں کولوں گم ہو گیا. یہودی اج بھی صندوق پہ تلاش کرتے ہیں. اس صندوق مل جائے تے اسی دنیا دے سردار ہو جائیے. صندوق وچ ہے کی سنیے قرآن. اللہ نے ارشاد فرمایا ان آیت ملکہ ان یاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ ان فی ذلک لآیۃ لکم ان فرمایا او دے اندر حضرت موسیٰ تے ہارون دی اولاد ترکائے. علماء نے ارشاد فرمایا او دے وچ موسیٰ علیہ السلام دیاں جتیاں نے, ہارون علیہ السلام دا امامہ شریف او دے وچ من سلوا دے ٹکڑے نے, تراب دیاں تختیاں نے. اللہ نے فرمایا تحمل الملائکہ, پروردگار نے فرمایا میں فرشتے موڈیاں تے چک کے پھر دینے 43 چکا والے خرم و جبار پہ آنے والے. اللہ نے فرمانو فرشتے موڈیاں تے چک کے پھر دینے کدے وچ موسیٰ دیاں جتیاں آن انہوں فرشتے موڈیاں تے چک کے پھر دینے. میں او دی ذکر پیا کرنا جنہوں محمد موڈیاں تے چک کے پھر دے. اچھا جدے وچ موسیٰ دیاں جتیاں ہون او دے صدقے دعاواں قبول ہوندیاں تے جڑا محمد دے موڈیاں تے چڑھ کے بیٹھ جائے او دے صدقے دعاواں نہیں قبول ہوندیاں. یار جدے وچ اللہ والے دی جتیاں ہون او دے صدقے دعاواں قبول ہوندیاں نے. تے جیڑی قبر چ اللہ والا آپ لیٹیا ہوئے کیا اس قبر دے صدقے دعاواں نہیں قبول ہوندیاں؟ اللہ نے فرمایا فیہ سکینۃ من ربکم, اس صندوق دے اندر دلاں دا سکون سی. اللہ دی طرف تو سکون تے سکینہ سچی دسیو جدے وچ جتیاں ہون اللہ والیاں دیاں او دے وچ سکون ہوندا ہے. تے جیڑی قبر وچ داتا صاحب لیٹے ہون اس داتا صاحب دی قبر چ سکون نہیں ہوندا. ایویں نہیں اسی داتا صاحب تے چورا شریف تے بابا فرید کول جاندے ماشاءاللہ. ہن ایک بار سبحان اللہ اچھی بات نہ بولو میں پھر مڑ واپس لے چلا پہلا. ہن میں پڑھنے لگا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. بڑا معروف شعر ہے, میں روزانہ پڑھنا. اے تسی رل کے میں نہ ذکر حسین کرنا. میں کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا. جدو میں کہاں نا تارا جدی امی کے ابا دو میں حسینی نے ہاتھ جو کے نعرہ مار کے اکھے حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا دیکھو کنہ نہیں ہاتھ کھڑا کیتا بھائی. خیر البشر کی آنکھ کا تارا تو سارے مل کے میرے ناول پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا. سارے اجے بھی نہیں بولے تارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. زہرا کا دل آرام دلارا حسین ہے. زہرا کا دل آرام دلارا حسین ہے. ہر دور میں حسین ضرورت عبادت کی ہر قوم کہہ رہی ہے. ہمارا
میرے ملت دے نوجوانوں اسی سارے کہنے ہمارا حسین ایک ہندی دا شاعر کہہ دے اے ابن علی گر تو یہاں ہند میں آتا بھگوان سمجھ کے تیری پوجا کرتے ملک برادران الماس سلطانی صاحب یہ تھے سارے کہتے ہمارا حسین ہے ملک برادری نے اج محفل کرائی پر سارے ملک تے نہیں نہ آئے ساریاں برادریاں آ گئی کیوں اس دسن واسطے کہ ہم سب کا حسین ہے ہمارا حسین ہے جنتی جنت چ چلے جان گے دوزخی دوزخ چ چلے جان گے تے جنت دوزخ آپس چ گل کرن گیاں تے جنت نو دوزخ کہے گی تیرے کول کی ہے تے جنت کہے گی بڑیاں ود ود گلاں کرنی تیرے کول کی ہے تے دوزخ آکھے گی اج بڑے بڑے بادشاہ میرے کول نے اج فرعون میرے کول ہے نمرود میرے کول ہے شداد میرے کول ہے حامان میرے کول ہے نہیں جنت تیرے کول کی ہے تے اللہ جنت نو فرمائے گا دوزخ نو کہہ دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے تے حسن میرے کول ہے تے حسین میرے کول ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے اسی جنت لینا ہے نا محفل نیکیاں کر کے اسی جنت مانگنے نماز پڑھ کے جنت مانگنے حج کر کے جنت مانگنے اسی رب کول جنت مانگنے تے جنت رب کول حسین مانگ دیے حدیث پاک چاہتا ہے جدو جنتی جنت چ جان گئے تے اللہ کریم جنت بل توجہ فرمائے گا تے جنت آکھے گی یا اللہ تو تے میں وعدہ کیتا سی مینوں سجاویں گا تے مینوں سجانا تے اللہ فرمایا میں تینوں اور کی نہ کو سجاواں میں تینوں حسن حسین نہیں دیتے تے جنت انج شرما جائے گی جی میں پہلی رات دی دلہن شرما جاتی ہے گرامی قدر حضرات حسن حسین انہیں جڑی جنت دی سجاوٹ نے وہ جنت دے پھول نے گرامی قدر حضرات اسی رب کو جنت مانگنے ہاں تے جنت رب کو حسین مانگ دیئے تے جنت چ وہی جان گے جڑے حسین نہیں ہون گے اور یاد رکھو جڑا حسین نہیں نہ ہوے وہ یزیدی ہوندا ہے حسین ہوے جڑا مصطفی کریم علیہ السلام دا بھی لڑ لے صحابہ کبار دا بھی لڑ لے اہل بیت اطہار دا بھی لڑ لے جگ دا بھی لڑ لائے رب دا بھی لڑ لائے داتا صاحب رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب وچ لکھ دینے کہ مدینہ طیبہ عید دا دہاڑا امام علی مقام دا بچپن اچانک بارو گھر آئے تھے آ کے نانا جان دی گود وچ بیٹھ گئے تھے بڑے افسردہ تے پریشان نے نبی کریم نے فرمایا کیوں پریشان ہو اج عید دا دن ہے عرض کی تھی نانا جان میں باہر دیکھ کے آیا کہ لوگاں دے بچے سواریاں سے بیٹھ کے عید دی نماز پڑھن جا رہے ہیں تے نانا جان میں اس تو پریشان ہوں کہ میرے کول سواری کوئی نہیں ہن داتا صاحب نے تھے جڑا نقشہ پیش فرمایا کہ نبی کریم نے اپنی کونیاں مبارک زمین نہ لگائیاں تے اپنے گھٹنے گوٹے مبارک زمین نہ لگا کے نا اور نوجوانوں پوزیشن آپ سمجھ لو جدو انسان کونیاں تے گھٹنے زمین نہ لگا لے پوزیشن کیڑی بن گئی تے نبی کریم نے انج کر کے اشارہ کر کے فرمایا آجا نانے دی کنڈ تے آجا تو کہنا تیری سواری کوئی نہیں تیری سواری ورگی تے دو جہاں تے سواری کوئی نہیں حسین آ کے تے نانے دی کنڈ تے بہ گئے کون ہے والی نے مڑ کے دیکھا تے حسین پھر پریشان فرمایا ہن کیوں پریشان ہو عرض کی نانا جان میں بار ویکھ کے آیا کہ بچے جدو سواریاں تے بیٹھتے نے تے انہاں مہاراں پکڑیاں ہوندیاں نے تے مینوں سواری تے مل گئی مہاراں کوئی نہیں میں کی پکڑاں ایک روایت وچ میں پڑھیا کہ نبی پاک نے سرخ رنگ دا دھاگا اپنے دہنے مبارک وچ ڈال کے نا تے امام حسین نو پکڑایا پر داتا صاحب فرماندے نہیں میرے نبی نے اپنی ولل زلفاں دے کنڈل کھول کے حسین نو